ارے زندہ باد انور شاہ کشمیری امام الہند نو دنیا مندی اوے انور شاہ کشمیری امام الہند نو دنیا مندی حسین احمد جے پتر یارو نت نت ناما پئی جمدی حسین احمد جے پتر یارو نت نت نما پئی جمدی سورب دی تختہ دار اتے سورب دی تختہ دار اتے نارا حق دا لایا دیوبند نے اللہ اکبر زندہ باد او قاسم دیاں ریشاں کون کرے او دیوبندیاں او قاسم دیاں ریشاں کون کرے تے رشید دا بھی کوئی جواب نہیں جڑیاں شیخ الہند نال بیتیاں نے کسے تکیا اے جیا خواب بھی نہیں جتھوں درس ہو رہی ادی ملدا اے جتھوں درس ہو رہی ادی ملدا اے اوہ بوٹا لایا دیوبند نے نظم تو بہت لمبی تھی مگر عطا اللہ شاہ بخاری رہے گجدے وچ مدانہ دے عطا اللہ شاہ بخاری رہے گجدے وچ مدانہ دے سورب دی میرے اکابر رے رخ موڑ دیتے طوفانہ دے اس جان تو پیاری اے دھرتی تو اس جان تو پیاری اے دھرتی تو اے فرنگی نو نسایا دیوبند نے ایک او تازہ یاد کراما ذرا ایمان تازہ ہوئے آلم تارک ورگے کئی